دعا کر رہے ہیں. ان جمع غفیر صحابہ دا بیٹھے تے سرکار تشریف لے آئے. امام الانبیاء نے فرمایا صحابہ دسو کی کر رہے ہو, صحابہ کی کر رہے ہو؟ صحابہ اکرام علیہم رضوان یا سیدی یا رسول اللہ جس رب نے تہاڈا صدقہ دین اسلام دیتا ہے نا اس مالک دی تعریف پہ کرنے ہیں, اس رب دیاں تعریفاں کرنے پہ ہیں جن نے تہاڈا صدقہ سانو دین اسلام دی دولت عطا فرمائی ہے. تو سرکار نے فرمایا یہ تو علاوہ ہور کی پہ کر دے. گل تے اینی کافی سی نا, سرکار پوچھیا اینی گل کافی سی. پتا چلیا نبی پاک امام الانبیاء دلان دے خیالاں تو واقف نے. میرا نبی جاندا سی اے بھی کم پہ کر دے نے, ایک نال ہور بھی کم پہ کر دے نے, ایک اور بھی کم کر رہے نے. سونا نبی مصطفیٰ جان رحمت نے فرمایا صحابہ دسو ایک تے کر رہے ہو اور کی کر رہے ہو؟ صحابہ اکرام علیہم رضوان مدینے دیا تاجدارا اے خدا دی خدائی دیا لاڑیا ودوہا دے چہرے والیا واللیل دیاں زلفاں والیا, ایک دے تیرا صدقہ اللہ نے دین دی دولت عطا کیتی, اسلام عطا کیتا ہے. اے مدینے دیا لاڑیا اللہ دیاں تعریفاں اس تے پہ کرنے ہیں, اللہ دیاں سناواں اس تے پہ پڑھنے ہیں. دوجا مدینے دیا تاجدارا تیری صورت وچ رب نے جڑی سانو نعمت عطا فرمائی ہے اس نعمت دے مل جان اتے اللہ دا شکر ادا پہ کرنے ہیں. پتا چلیا نبی پاک دے مل جان اتے خوشی کرنا نبی دے صحابہ دا طریقہ ہے. امام الانبیاء دا مل جانا اے رب کائنات دی عظیم نعمت ہے. فرمایا وَأَمَّا بِنِعْمَةِ رَبِّكَ فَحَدِّثْ. قرآن کہندا ہے جدوں اللہ والوں نعمت ملے نا پھر چپ کر کے نہیں بہنا, پھر خوشیاں دا اظہار کرنا ہے. تے تاں ہی سنی مسلمانوں اسی تے گلی گلی کوچا کوچا کریا اعلان کرنے ہیں تے یہی سبق دینے ہیں. اے نبی دے غلاموں ساڈا بچہ ساڈا ہر بڑا ہر بزرگ ہر جوان ہی کہندا ہے آ گیا نبیاں دا لاڑا آ گیا نبیاں دا لاڑا. اگے ربیع النور شریف دا مہینہ آ رہا وے, ہر گھر چوں آواز آنی, ہر دل چوں آواز آنی ہے, ہر جناب چوک چوں آواز آنی ہے. پر او جدے سینے چ ایمان ہویا, جس چوک وچ ایمان والے ہوئے, جس گھر وچ ایمان والیاں دا بسیرا ہویا, جس بستی وچ ایمان والیاں دا ڈیرا ہویا, او آکھن گے جھنڈے بھی لاؤن گے, لائٹنگ کرن گے, بازار سجا کے آکھن گے اللہ تیرا شکر ہے تو اپنا رسول عطا فرمایا ہے. آ گیا نبیاں. گونج پا دیو نوجوان مل کے محبت نال, بزرگ جڑے نے مرضی پڑھن نہ پڑھن پر جوان جڑے نے مل کے محبت نال ٹلا کے آکھو آ گیا نبیاں دا لاڑا آ گیا نبیاں آ گیا دکھیاں دے دل دا سہارا آ گیا دکھیاں دے دل دا سہارا. عزیزان گرامی جدو امام الانبیاء مازاغ دے کاجل والے نبی مصطفیٰ جان رحمت امام الانبیاء دا نور پاک سیدہ آمنہ پاک دے شکم اطہر دے اندر آیا وے, رب کعبہ دی قسم ہے میں وخانہ ابن حجر مکی رحمت اللہ علیہ 36 سال کعبۃ اللہ دے مصلی تے کھڑے ہو کے نمازاں پڑھان والے عظیم امام نے لکھے آوے. علامہ ابن حجر مکی رحمت اللہ علیہ آپ لکھ دینے پڑھو جناب امام حضرت جناب امام الانبیاء علیہ السلام دے غلاموں مولود العروس, یہ پڑھ کے دیکھ لو کون پونے 900 سال پرانے محدث ابن جوزی رحمت اللہ علیہ لکھ دینے دیگر کتاباں دی اندر جدو امام الانبیاء علیہ السلام اپنی اماں آمنہ دے شکم اطہر دے اندر آپ دا نور پاک آیا وے, اے مشرق والے جانور مغرب والے جانورانو مبارکاں دین دینے, اے شمال والے جانور جنوب
قلوب والے جانوراں نو مبارک دیندے نے تے کہندے نے او نبی آ رہا وے جڑا آسماناں والیاں دا وی نبی ہے، جڑا زمیناں والیاں دا وی نبی ہے، جڑا ہر کائنات دے ذرے ذرے ول نبی تے رسول بن کے آن والا۔ جانور مبارک دیندے نے، جانور مچھلیاں نے مچھلیاں نو مبارکاں دتیاں، جانور ایک دوجے نو مبارک دیندے نے، خشکی دے جانور خشکی دے جانوراں نو مبارکاں، تری دے جانور تری دے جانوراں نو مبارکاں دے رہے نے۔ میں کہو جانوروں تانوں کی بنیا؟ انہاں کہا یاد رکھ لا اے تیرا ہی کلا رسول نہیں، اے تے ساریاں دا رسول بن کے آ رہے ہیں، اے سب وال رسول بن کے آ رہے آوے، سارے وال اللہ دا رسول بن گئے۔ جدو امام الانبیاء علیہ السلام نے فرمایا دسو صحابہ کی پہ کر دے ہو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم؟ ایک تے جڑا اللہ نے تہاڈا صدقہ دین اسلام عطا کیتا ہے، اے دین دے مل جان اتے مدینے دے لاڑیا اسی اللہ کریم دی حمد پہ پڑھنے ہاں تے سونیا دوجا تہاڈے مل جان اتے جڑا تیری صورت رب نے ساڈے تے احسان کیتا ہے، تیری صورت وچ اللہ نے جڑا ساڈے تے احسان کیتا ہے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اے مل جان اتے اسی اللہ دا شکر پہ ادا کرنے ہاں۔ تے سرکار مدینہ امام الانبیاء نے فرمایا صحابہ اگر واقعی انج کر رہے ہو قسم چک کے دسو تسی واقعی یہ پہ کر دے ہو؟ سرکار نے فرمایا قسم چکو۔ صحابی آدھے نے واللہ سونیا اللہ دی قسم ہے اسی تیرا مل جانا اے اللہ دی نعمت رب دا شکر اس تے ادا پہ کرنے ہاں۔ تے سرکار نے نہیں فرمایا انج نہیں کری دا، محفلاں نہیں سجائی دیاں، میلاد نہیں منائی دا، بلکہ امام الانبیاء فرمایا میں حدیث وکھاؤنا وا، امام الانبیاء علیہ السلام نے فرمایا ہنے جبریل میرے کول آئے نے مینوں دس کے گئے نے جڑا تواڈے طرح کم کردا وے جڑا تسی پہ کردے ہو اللہ فرشتیاں وچ اس کم تے فخر پیا کردا ہے۔ صحابہ تہاڈا ذکر کرنا اللہ نو اینا پسند آیا ہے، ذکر مصطفیٰ کرنا رب نو اینا پسند آیا ہے، اللہ فرشتیاں وچ اس بات تے فخر کر رہا وے کہ فرشتیو ویکھو میرے یار دے غلام محبوب خدا امام الانبیاء دے جشن دی محفل سجا کے بیٹھے۔ پتا چلیا محفلاں سجاونا محفلاں مناونا ایک معمولی درجے نہیں، اے جڑے اے کم کردے نے محمد مصطفیٰ دا رب فرشتیاں وچ انہاں ول ویکھ کے فخر کردا ہے۔ اے فخر والا کام ہے، یار دا جشن میلاد منا کے یا محبوب دا جشن معراج منا کے، کیونکہ سنی کولے انعام نے آن دا ذکر ہوئے تے محبوب دا میلاد ہے، جہاں بن ٹھن کے لامکانہ تے جان دا ذکر ہوئے یار دا معراج ہے۔ سنیاں میلاد نو بھی مننے تے سنی، معراج نو بھی مننے تے سنی، الحمدللہ اسی حضور دا آنا بھی مننے ہاں، سونے دا جانا بھی مننے ہاں۔ اس واسطے سرکار نے فرمایا حیاتی خیر لکم و مماتی خیر لکم، فرمایا لوگو میرا دنیا تے آنا بھی